السلام علیکم کیا رہے دوست امید کرنا سب دوست خیر و خریتنا سے میرا نام ملک مشتاق حسین تسی یار ویدے پہ یوٹیوب چینل ٹھیک ہے آج بھائی جان تسی سبسکرائبر کرو یا نہ کرو تواڈی اپنی مرضی دی گل ہے کیونکہ اساں چھوڑی تے تواڈے تے ایمان یقین دتے اج جناب میں آیا ودا اپنے بور تے زبردست تو پیچھے باجرہ ویکھندے پے باجرے تو بعد میں تورے واسطے جناب تواڈے کول اچھی اچھی چیزاں لے کے آنے ولاگ دے وچ اساں ہن ولاگ بناون والے بڑا وی آئی پی اور بہت ہی خوبصورت تسی ویدے پے کہ کالکاں ہن لگ گئے ساڈے اپنے علاقے دے وچ تے بہت ہی زبردست کالک تے انشاءاللہ اساں ہن پہنچ آئے اپنے بور تے تقریباً میرے کو 6:30 دا ٹائم ہوندا پہ انشاءاللہ اج پٹے سوں کالکاں تو بعد جڑی بھائی جان جڑے نقصان کر رہی چیز او دا تون ذکر کرے سوں اس تو بعد کیونکہ باجرہ بہت زبردست باجرہ ہے اپنے کول تے انشاءاللہ پیچھے تسی ویدے پے ہو کیونکہ سارا ہی باجرہ کھلوتا تے جناب شہادت حسین بھی اج انشاءاللہ موجود ہیں سارے نال تواڈے نال ملاقات کرے سوں تو اس تو بعد اساں انشاءاللہ گل کریں دے پے جناب کہ سے یار ساڑی اس ٹائم واڑی دے وچ ہل چکی ہے تے او دا کوئی یار بندوبست کرنا ہے چلو یار اساں کہ چلو صحت دا تو کوئی نہیں ہوندا چلو چیک کرنے اساں جڑی نقصان کیتا چیز نقصان تے گل پہنچانے کیونکہ نقصان یار بڑی کر رہی ہے سے تے اساں کہ چلو چھوڑ دینے یار دفعہ مرنے کوئی نہیں اللہ دی ذات نے بنا لی تے انشاءاللہ ہن مال دا باجرہ بالکل تیار ہو چکا ہے تسی پیچھے ویدے پے ہو بوئی بڑا زیادہ تر باجرہ نظر آندا تسی الحمدللہ بڑا خوبصورت باجرہ ہے تے اساں باجرے وچ موجود حاضرین کھڑوتے ہیں تے انشاءاللہ ڈے ساڈے کول ہن اس ٹائم لا چکا ہے تسی ویدے پے اس ڈے ختم ہو گئے تے اساں کے بائی اور ان باجرے بھی کھا لیواں کالا کی بھی کھا لیواں دیکھن کالا پکاون دا طریقہ تو حال تائیں نہیں دکھاونا کیونکہ پکاونی والا کل سے اج تساں بس اتھوں کھوہن آئے ودے ہیں یعنی کہ تسی جس طریقے نال بھنڈی کھوندے ہو ٹماٹر کھوندے ہو تے اسی طریقے نال اساں بھی کالا کھوہن آئے ودے ہیں ولی لگیاں پئیاں نے ولی دے وچ بڑی وی آئی پی اللہ سائیں سناب پائے بڑا سونی وال ہے او تو والی دکھائے سوں جس ٹائم گڈائی تھی اس ٹائم ہی تو جناب اور دکھائے سوں تے جڑا جس ٹائم تو اگے وکھائی سے کیونکہ گوارا گری دا پہ اس دا طریقہ کار یعنی کہ ساون دے گوارا گری دے ہون تو بدرو ہون لگو ہے ساون پیچھے مہینے بھی گری چکا ہے ہون تو ماشاءاللہ باجرہ اور گوارا بہت زبردست ہویا کھڑوتا ہے تے انشاءاللہ تسی ویدے پہ اس پیچھے چھوٹی اس ٹائم میں یہ وال نپی اس ٹائم بائی جانے والی ہیں یہ وال ہے اس ٹائم یہ وال ہے اس تے بور لگو ہے بلکہ اس تو تلے ہور بھی چھوٹی ولی پئیں انشاءاللہ اساں شہادت حسین جڑے نا جناب کھو رہے کالکاں تے اس نال تھانوں ملینے ہیں جناب اور اساں کہ یار جڑے نقصان چیز کر گئی چھوڑ یار تے ہن اساں اپنی سبزی یار کھو کے ونجا ہیں۔ السلام علیکم کیا حال ہے دوستو ٹھیک ہو میں شہادت حسین تو سارے یوٹیوب چینل ملک مشتاق حسین ولاگ تے اج دا ولاگ بڑا زبردست اساں پہنچے ہیں بور تے ساڈے ویکھ لو یہ کالا کی نے کالا کے تھال دی دیسی بائی جان سبزی آ گئی سونے مائن تے پکاونے اس حالت دو پٹی نہیں حالت یہ کراڑی کالا تے یہ سالن بالکل کولی کالا انشاءاللہ کولی کالکاں دے نال اساں حاضر ہویا ہیں یہ تے دو پٹیاں ماشاءاللہ اساں تقریباً کلو یا 2 کلو پڑ لونے تے جے بھائی نے دیسی کالک دی ضرورت ہوئے وہ سارے نال بالکل کنیکٹ کر سکدے رابطہ کر سکدے فری ان کالکاں پہنچائیاں ویسے جتھوں دا ایڈریس دے سی انشاءاللہ دا فری کام کیتا ویسی جین بھائی نے کالکاں دی ضرورت دستی میرے کومنٹ کرے تے جناب انہوں تقریباً اس کو بوری انشاءاللہ ساڑے کول یار فری ہوندی کالکاں انشاءاللہ پیتے بھی اساں کساں تے ماشاءاللہ ہے کالا کھور پئی اتنا پہ یار یہ میں سن دیندا پہ شاد حسین تو میں آپ کھوندا پہ بسم اللہ الرحمن الرحیم یہ کالک بالکل تازی کھوئی میں انشاءاللہ سمائیں پکاونی ہے جس طریقے نال ٹنڈے بھنڈیاں وغیرہ کھوندے ہو اساں یہ کالک دیون والی بوٹی ویکھی کالک دیون والی بوٹی نے یہ کالک دیون والی بوٹی بلکہ میں تو وڈی ہے تے بوتے اینی گل ہے ہن اساں وہ کھاونے جڑی بالکل حالت زمین تے کھرلیں پئیں بونیاں وی آئی پی سارا پلاٹ 8-9 کنالیں گڈیوں نے ساری دیاں کالکاں دیاں تے اساں تھانوں کھاونے جڑی کالک بالکل پئی ہوئے نال لگی پئی انشاءاللہ جے بھائی لینے سارے نال کنیکٹ کر رابطہ کرے انشاءاللہ بھائی دا سارے دا کمنٹ جڑے ہویا وہ انشاءاللہ اللہ دے حکم نال اساں پورا کرے سوں انشاءاللہ ہن اساں ویندے پئے گھر
تو تس یار جڑے بھائی بالکل لا چکا ہے کیونکہ ایسا 5:30 بجے 5 بجے بعد ویڈیو شیڈیو بعد چکری ماری ہے صحت کا انتظام کوئی نہیں بنیا تھا کہ یار چھوڑ یار صحت چکر مارنا آج تو کہ اللہ وار سے یار کھاوڑ دے کتنے دے 4-5 دے یار ونجا دے اچھا اساں کے چھوڑے یار ونجا دے بلکہ اساں کے چھوڑ یار اللہ دے تھی تے الحمدللہ سارے چینل نو سبسکرائب کیتا کرو انشاءاللہ ملک مشتاق سنگ لوگ نو تے بہت بہت اچھی تھوڑی مبارک ہو خیر مبارک ہم اتبار ربی الاول دا چاند نظر آوے سی ماشاءاللہ ماشاءاللہ دی مبارک منڈی ساں دوستاں بھائیاں سارے کو ایڈوانس مبارک ہوں ایڈوانس مبارک ہاں تو سامان لگتا ہے جواب تو دینا کوئی نہیں میں نے پتہ ہے بارے بیل دے یار جواب دیتا کرو ٹھیک ہے تھینک یو ویری مچ اللہ خوش رکھے وسدے رہو رسدے رہو آباد رہو تو شاد رہو تو ساری ویڈیو نے لازمی لائک کیتا کرو بہت اچھے اچھے کمنٹ دیتے کرو تو تھوڑے بھائی دی سپورٹ کوئی نہیں ہو رہی جڑے بھائی سپورٹ کر رہے ہیں انہوں نے تھینک یو ویری مچ ہو گیا ساتھ سلام ہو گئے انہوں نے تو جڑے نہیں کر رہے انہوں نے ساتھ سلام تے ساتھ بسم اللہ تے بات اللہ تو زندگی تے خیر ہوئے آباد رکھے شاد رکھے تے اساں اگلے پلاٹ دے وچ وڑن والے ہیں تے ایک جو بلکہ اگاں ہے ایسا نہیں ہے وچ ٹاپ یہ ٹپ دے پائیں ماشاءاللہ جزاک اللہ خیر کرے